سرزمین راوی دا ایک اور نامور صدرت ونر دان دی ملنگا مار گلشن عباس سرگانے دے گروپ چداند ملنگا انٹر ہو رہا ہے اے داند ملنگے دے کھوپے دا مالک جی ماشاءاللہ جی لاتا داد جلسیاں دا ونر دان جی مار گلشن عباس سرگانے دے گروپ الکتبیا جی پیر سید کتب علی شاہ جی چوری سلیم گجر مار گلشن عباس سرگانے دا دان جی ملنگا جی لا تا دا جلسن دا ونت صدر دان جی ملنگا جی پیڑ میدان تے ملنگا پہنچ چکے جی اس ٹائم کئیاں گروپاں نوں نہ پانا لا دان جی ملنگا ماشاءاللہ جی دان ملنگا لگدا پیا جی جتنے بھی دوست ملنگے دان دے شوقین ہیں تے ملنگے دان نو پسند کردے نے ساڈی ویڈیو نو ضرور شیئر کرو دان پیڑی نہیں بیٹھا دان جی دیکھ گیا